بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تاں اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بھین بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویکھدے ہو، باقی جیہڑا دوسرے بھین بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتے رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور تاں اج اسی جیہڑا مولیاں والے پراٹھے پکا رہے ہاں گے، او وی مکی دے آٹے والے۔ محمد عثمان جیہڑا چکی تے گیا ہیگا، مکی دا آٹا لے تے آندا ہیگا، فیر جیہڑا تہاڈے بھین بھائی نال شیئر کردے ہاں گے مولیاں والے پراٹھے بنا تے۔ اج دی ویڈیو جیہڑا پوری تسی بھین بھائی ضرور دیکھیا، کیونکہ جیہڑا مولیاں والے پراٹھے جیہڑا بڑے زبردست اساں تیار کرنے ہاں گے۔ اگے تے جیہڑا گندم دے آٹے والے جیہڑا بناندے آسے مولیاں والے پراٹھے، لیکن اج جیہڑا مکی والے آٹے والے جیہڑا مولیاں والے پراٹھے بنا تے تہاڈے بھین بھائی نال شیئر کردے ہاں گے۔ اور ماشاءاللہ تے امی جان جیہڑا پراٹھیاں دی تیاری جیہڑا کردی پئی ہیگی۔ ہاں جی، میں آکھیا اتنے چر نا میں مصالحہ بنا کے رکھ لینی آں، تے عثمان جیہڑا نا او گیا ہویا چکی تے آٹا لین۔ ہاں جی۔ آٹا لے کے آ جاندا تے اتاں نوں نا مڑ میں بنا لینی آں۔ ہاں جی، امی جان کافی ٹائم دا گیا ہویا، اجے تک جیہڑا نہیں آیا ہیگا۔ ہاں جی، کی پتہ کھورے لبھدا وی ایسو کہ نہیں لبھدا ایسو آٹا وی۔ ہاں جی، اگر مل گیا تاں صحیح، اگر نہ ملیا تے فیر جیہڑا گندم والے آٹے دی جیہڑا بنا لیساں۔ ماشاءاللہ امی جان۔ آٹا مل گیا۔ اور محمد عثمان جیہڑا آٹا ہی لے تے آ گیا۔ سائیکل تے گیا؟ ہاں جی، سائیکل تے گیا۔ سدی ہوراں دے سائیکل تے جیہڑا گیا ہیگا۔ ہاں جی، 2 کلو ماشاءاللہ اتنا بڑا ہیگا۔ باقی امی جان ہن جیہڑا اس مولی کنڈے تے جیہڑا کٹدی ہیگی مولیاں۔ ابال تے جیہڑا امی جان نہیں بنانیاں آن گے، کیونکہ ابلے ہوئے جیہڑا او صحیح نہیں روٹیاں پکدیاں آن گے۔ ہاں جی، ایہناں مطلب کہ تھوڑا بہت اس طرح جیہڑا ٹڑکا لواں گے مولیاں نوں، کیویں سالن پکدا ہے، سالن تھوڑا بنا تے فیر جیہڑا آٹے جیہڑا مکس کر تے جیہڑا پراٹھے بنا لیساں۔ اور غنی دے کم چیک کرو، خوش ہوندا وندا ہیگا۔ غنی آ، اے غنی، اج مولیاں دی روٹیاں کھاواں تاں خوش ہوندا وندا۔ ہیں؟ آ دی امی نال کو مرچاں کوٹ لیسی۔ ہیں؟ کہ نہیں؟ ہاں، ہن آلو لے جاؤں۔ ابے تک سی مینوں ہن آلو امی بھن تے دیو۔ دادی ہلے لے جانے اس۔ ہاں۔ آ لے گیا۔ لے جا، لے جا۔ لے جا۔ او سچی تے لئی جاندا ای۔ اور لے تے آ اگے تھوڑے جے نیں۔ غنی آ۔ اور لے آ۔ ایتھے رکھ چا۔ اگے ویہندا تے پیا تھوڑے جے آلو ہن۔ اے ایتھے آلو وچ بال دیواں۔ ہاں؟ غنی تے بڑا سیاݨا ہے۔ ہاں۔ آ لے آلو لے، آ دے، آ دے دادی نوں۔ آئی۔ جا، اوندے کول مٹر ہی لے آ وی، آکھ جا اسی روٹیاں پکاواں۔ دادی نوں آکھ مٹر دیسی تے آلو بال دے۔ جا۔ اور ماشاءاللہ تے امی جان نے مصالحہ وغیرہ جیہڑا بالکل ہی تیار کر لیا ہیگا۔ ہن بس ایندی جیہڑا بھنائی کردے آں گے۔ ہاں جی، میں آکھیا سارا اکے واری مصالحہ سوہݨا تیار کر تے بنا کے تے اس توں بعد وچ میں بھیناں بھائیاں نوں کھویساں۔ ہاں جی۔ پالک ہی بنائی ہے تے ہاں جی، ایندے جیہڑا مولیاں ہی آن گیاں، آلو ہی آن گے، نال جیہڑا پالک ہے۔ ہی بنائی ہے۔ دھو کے میں رکھ لیا مصالحہ سارا بنا کے۔ ہاں جی۔ تے باقی دوسرا مصالحہ ہی امی جان نے مرچاں وغیرہ جنوں ہی کٹ تے رکھ دتیاں۔ ہاں جی، ایہ وی بس ساری ٹماٹر ہی مرچاں وی، ایہ وی کٹ کے تے دھو کے میں رکھ لیا۔ سارے مصالحے نوں اس طرح پہلے بھندے آں گے تے فیر جیہڑا نال امی جان آٹا گن لیسی۔ آہ وی گھر دیاں مرچاں رتیاں جیہڑیاں نیں، ایہ وی میں رگڑ کے رکھیاں۔ ہاں جی، فیر جیہڑا پراٹھے پکا تے تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں جی۔ ماشاءاللہ سارے مصالحے جیہڑا وچ ایڈ ہو گئے۔ امی جان ہن جیہڑا چمچے نال مکس کردی ہیگی، فیر کجھ دیر جیہڑا اُتے چولہے تے پئی رہسی تے مصالحہ جیہڑا تیار ہو جاسی۔ ایہ نا ہن جیویں سالن پکدا ہے، اس طرح پک جاسی، ایندے نال روٹیاں سوہݨیاں پک جانیاں۔ ہاں جی۔ آٹا جیسے گنھن لگیا سی، اس نال وچ پا لیساں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے امی جان ہن جیہڑا آٹا گنھو ہیگی۔ مصالحہ تے جیہڑا بالکل ہی تیار ہو گیا۔ ماشاءاللہ بڑا زبردست ہو گیا۔ تے ہن ایہ مصالحہ جیہڑا وچ آٹے دے جیہڑا ایڈ کرنا ہیگا، آٹا اور مصالحہ جیہڑا مکس کرنا ہیگا۔ ہاں جی۔ ایہہ گرم گرم ہی امی جان وچے پا دینا گاٹے دے۔ ہاں جی، ایویں کر تے اس طرح پا دیساں، کوئی آپے ٹھنڈا ہو جاسی۔ ہاں جی۔ تے او شاہ جیہڑا ٹھنڈا پانی او وچ کر۔ ہاں جی۔ ماشاءاللہ، مسالہ بہت اچھا بنیا پیا۔ ہاں جی۔ اللہ نصیب کرنے کہ جیہڑے بھین بھائی نے، انہاں نوں نصیب کرے، آپاں کھاویے تے انہاں نوں وی دیویے۔ ہاں جی، اسے طرح تسی بھین بھائی جیہڑا اپنے گھر جیہڑا تیار کریا کھاں۔ ماشاءاللہ، بڑے زبردست جیہڑے نا مولی والے پراٹھے تیار ہون گے۔ ہن امی جان جیہڑا مکس کردی پئی ہیگی۔ ہاں جی، گرم ہے نا تے میرے مڑ ہتھ سڑ جاسے۔ ہاں جی، تھوڑا امی جان میں پانی میں تاں نا مکس کر لاں۔ نا اس طرح رہنی ہے تے مڑ توں پانی گھا کے۔ ہاں جی۔ او تھوڑا ٹھنڈا ہو جاسی، آٹا ٹھنڈا ہے نا۔ ہاں جی۔ او وچ مڑ مسالہ گھتے ٹھنڈا ہو جاسی۔ ہاں جی۔ ایہہ تے سمجھ لے امی جان پکوڑیاں والا ہی مسالہ بننا ہیگا۔ جی۔ آٹا تھوڑا نہیں ہیگا، ایہہ تے انج جیویں پکوڑے ہی بندے پئے نے، ایندے نال روٹیاں تے نہیں بننیاں۔ ایہہ روٹیاں بڑیاں سوہنیاں پت پک جاسن، جیسے پکیاں ہوئیاں وکھیاں نہیں نا۔ ہاں جی۔ تو آکھنا، "امی جی روٹیاں بہت سوہنیاں پکیاں ہوئیاں۔" میری تاں دل کردی پر پکوڑے بنا لئیے۔ ایندے پت پکوڑے نہیں بندے۔ ہاں جی۔ ایہہ نا مکئی دا آٹا ہے۔ ہاں جی۔ ایہہ جیہڑا نے جیسے وچ نا گھیو دے سٹنا یا تیل ہی سٹنا، اسے ویلے نا بھر جانا ہیگا۔ بھر جانا ہے۔ ہاں جی۔ ایہہ ویسن دا ہے نہیں، رنگ ویسن والا ہے، اونجے مکئی دا آٹا ہے۔ ہاں جی۔ ویکھ لینے آں ٹھنڈا ہویا کہ نہیں۔ ہاں جی، ماشاءاللہ امی جان نے آٹا تے جیہڑا مکس کر دتا ہیگا وچ۔ ہو گیا ٹھنڈا۔ ہاں جی۔ تھوڑا بہت آ گیا ہے۔ اور گنی الو دیکھو کنا خوش پھردا ہیگا۔ ایہہ گنی بڑا راضی ہوندا پیا۔ ہیں؟ روٹی کھانی گنی؟ اور تے ہک ہور گل جیہڑی نا تہاڈے بھین بھائی نال بہت ضروری کرنی ہیگی۔ تہاڈے تمام بھین بھائیاں دا بہت شکریہ، جتنا کہ ساڈے نال تسی بھین بھائی جیہڑا نا پیار کردے ہو۔ پیار ایہو ہی ہیگا بھائی، تسی ساڈی ویڈیو دیکھدے ہوگو، اسے طرح جیہڑا نا پیار کیتی رکھنا ساڈے نال، لانگ ٹائم واسطے جیہڑا نا کرنا ہیگا، کیونکہ جیہڑا نا تھوڑے دناں واسطے والا جیہڑا نا پیار نہیں ہیگا، ایہہ لانگ ٹائم والا پیار ہیگا۔ اسے طرح ساڈا ساتھ دتی رکھیا، انشاءاللہ تعالیٰ بہت جلد جیہڑا نا آپاں کامیاب ہو جانا ہیگا۔ بہت بہت شکریہ دلوں تہاڈا، تمام بھین بھائی دا میں شکریہ ادا کردا پیا گا۔ ماشاءاللہ امی جان نے آٹا تے تیار کر لیا ہیگا۔ گنی دے کم چیک کرو، مچھی کھاندا پھردا ہیگا، اپنی دکان توں جیہڑا نا لیاندی اے سو۔ پچھے گنی پیر کر لے۔ گنی، تھوڑے پیر پچھے پوچھ کر لے۔ اور تے امی جان ہن جیہڑا نا روٹیاں پکا رہی ہیگی۔ ماشاءاللہ امی جان نے ہک روٹی جیہڑا نا تیار ہی کر لئی ہیگی۔ ہاں جی۔ ہک روٹی جیہڑا نا پہلے امی جان نے پکائی، او جیہڑا نا ساری بھر گئی ہیگی۔ او بھر گئی ہے نا پت، نالے توا تھوڑا جیہا گرم ہو گیا زیادہ۔ ہاں جی۔ تے اوندی وجہ نال بھر گئی تے پچھلی روٹی صحیح پکی پئی۔ ہاں جی۔ او میں لاہ کے ادھر رکھ لئی۔ ہاں جی۔ پکا لئی۔ ماشاءاللہ سوہنی روٹی پکی۔ کیونکہ مکی دے آٹے دی ہوندی ہیگی، تاں دی وجہ جیہڑا نا بھر جاندی ہیگی۔ آہ پہلی تے جیہڑا نا ساری بھری پئی ہیگی۔ باقی ایہہ تے ماشاءاللہ تیار ہو گئی ہے۔ ایہہ ہوندیاں تھوڑیاں جیہاں نے پت، دوا ہتھ سڑ جاندے نے اس روٹی نال۔ ہاں جی۔ سوہنی روٹی بالکل پکی پئی۔ ہن امی جان دوسری روٹی جیہڑا نا او وی تیار کردی پئی ہیگی۔ چھری تے امی جان نے جیہڑا نا تھلے گرا دتی ہیگی۔ ماشاءاللہ چیک کرو، بڑی زبردست تیار ہوئی پئی ہیگی۔ چھوٹی جیہی روٹی پکیندی ہے جی، مڑ جیہڑی وڈی روٹی ہوندی نا، ہاں جی، وڈی نہیں پکدی ہے پت روٹی۔ چھوٹی جیہی بالکل مکئی دی جیہڑی ہوندی نا، سوہنی پک جاندی ہے روٹی۔ ہک دو روٹیاں امی جان پکا لیندی تے فیر جیہڑا نا کھا تے چیک کردے آں گے۔ دو روٹی دے پکدے تے میں لپیڑا کر کے رکھ لینی۔ ہاں جی۔ گھی وی ایہناں تے کافی سارا امی جان استعمال ہونا ہے۔ ہاں جی، ہن ایہہ پتر گھیو دے وچ پکدیاں نیں، ایہہ تلی تے نا، جیویں سموسہ پکوڑا بندا اس طرح دا۔ اس روٹی تے تاں خرچہ بہت زیادہ پتر آوندا۔ ہاں جی۔ ہن عثمان دی وی پتر دل آہی تے تیری وی دل آہی، میں آکھیا چلو پکا تے دے۔ ہاں جی۔ اوہ ہوندا تھوڑا چمٹا، اس نال نا روٹی سوہنی پک جاندی پتی تے ایہہ چھری۔ آپاں دی کچن دا جن سامان جیہڑا مکمل نہیں ہیگا۔ کچن دا سامان ہی لونا ہیگا، اوہ وی لیندے آں گے، اللہ گنجائش دیندا ہیگا تاں۔ جی۔ اگے مٹھی ہو گئی ہو۔ میرا ہتھ سڑ جاندا، تاں دی وجہ نال نہیں پتہ ہی نہیں۔ آہ بہت سوہنی روٹی پک گئی۔ ہاں جی، ماشاءاللہ، اگلی نال جنّا آہ پچھلی روٹی جنّا اچھی پکی ہے۔ ہاں جی۔ اوہ توا ساچ دا شاہین نے رکھیا ہویا تاں گرم زیادہ ہویا پیا۔ ہاں جی۔ تے اوہدی وجہ نال نا ایتھے توا سڑ گیا تے تاں روٹی تتی جی نہیں، روٹی آہ بڑی سوہنی پک گئی۔ ہاں جی۔ عثمان لے کے لے گئے، اوہ وی روٹی کھا لیندے، تتی تتی روٹی کجھ کھاون والی ہوندی، ٹھڈی تے روٹی ایہہ نہیں کھائی۔ ہاں جی، چلو ٹھیک ہے، ہن میں بلاندا آ گیا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے کافی ساریاں روٹیاں جنّا تیار ہو گئیاں، تے ہن جنّا عبدالرحمان، غنی اور محمد عثمان سارے ہی آ گئے۔ روٹی پکاون ویلے جنّا نہیں آیا، تے ہن جنّا کھاون ٹائم آ گئے گے۔ عبدالرحمان ہی بڑا خوش ہوندا، بڑا خوش ہوندا۔ ہاں جی۔ ہاں جی، دو روٹیاں پک گئیاں تے دوئی روٹی میں اتھے رکھی ہے۔ ہاں جی۔ عبدالرحمان ہوراں میں روٹی دے لینی ہے تے عثمان نہیں۔ ہاں جی۔ اے لے، تسی ماتا جی اکٹھی کھا لو روٹی۔ محمد عثمان، چیک کر تے دس کہ کیہو جیہے اج پراٹھے پکے ہن گے۔ روٹی ادھر رکھ لینی ہے۔ غنی نوں دے، عبدالرحمان نوں دے۔ وعلیکم السلام۔ اچھی ہے۔ اچھی ہے۔ اچھا۔ غنی، توں دس کھاں، کیہو جیہے پکے ہن پراٹھے؟ کیہو جیہے ہن؟ مرچاں تے نہیں لگیاں؟ مرچاں تے نہیں لگیاں مرچاں؟ عبدالرحمان ہی کھا رہیا ہیگا۔ شاہین کدے گئی نا، تہاڈا ابو آ گیا تے اوہ وی روٹی کھا لوے۔ ہاں جی، اوہنوں ہی دے امی جان۔ پر ماشاءاللہ تیسری روٹی جنّا اوہی امی جان نے توے اتے سٹ دتی ہیگی۔ اوہ چیک کرا کے میں ہی کھاندا کہ کیہو جی بنی ہیگی۔ بسم اللہ الرحمن۔ وقت میں بہت کیتا ہے، روٹیاں دا پتہ نہیں، پر اچھیاں پکیاں نے۔ نہیں امی جان، اچھی پکی ہونی ہے تے۔ ماشاءاللہ، بڑی زبردست امی جان روٹی تیار کیتی ہیگی، بہت ہی امی جان کراری ہیگی۔ ہاں جی، میں خرچے نال ہوندی، خرچہ تے بہت زیادہ ہو جاندا، میں روٹی تے پک جاندی ہے نا۔ ہاں جی۔ خرچہ تے ہو گیا۔ امی، پانی چاویں انہاں نوں۔ آ پانی آپ پی لے تے انہاں نوں پلا لے۔ مرچاں امی جان تھوڑیاں زیادہ ہن گیاں، بچیاں نوں جن مرچاں لگیاں کھلے۔ عبدالرحمان امی جان دیکھ۔ عبدالرحمان نوں پانی دے۔ اوہنوں مرچاں لگ گئیاں گیاں۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو، اگے بھیناں بھائیاں جیہڑا ساڈے چینل نوں شیئر کرو۔ تے باقی کیویں ہن سپورٹ کردے پئے نے، اسے طرح جیہڑا ساڈے چینل نوں جیہڑا سپورٹ کیتی رکھو، انشاءاللہ تعالیٰ بہت جلد جیہڑا آپاں کامیاب ہو جانا ہیگا۔ اور اج دا چھوٹا اک جیہڑا ولاگ ہیگا، ہور تھوڑا ہور جیہڑا ولاگ نہیں بنا سکدے ہاں کہ کیونکہ موبائل دی بیٹری جیہڑا بالکل ہی ختم ہون والی، صرف جیہڑا اتنی اک بیٹری ہے کہ بھائی جیہڑا ولاگ ہی میں اپلوڈ کر سکدا ہاں گا، کیونکہ جیہڑا صبح دے ساڈے لے جیہڑا کرنٹ کوئی نہیں ہیگا، موبائل جیہڑا صبح دے مطلب کہ چارج تے نہیں لگایا ہیگا۔ ہن جیہڑا بیٹری ختم ہون والی ہیگی، کیونکہ کافی سارا جیہڑا ولاگ ہی بنایا ہیگا۔ غنی تے پانی سارا ہیٹھاں ویچ چھڈیا۔ ہاں جی، تے باقی تمام بھین بھائیاں نوں اج دا ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے لازمی دسنا نے، اور اج دا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ ویکھو تے میں اتنا کتنا کر لیا پتر۔ ہاں جی۔ جتنے میرے پتر دیاں بھیناں بھائی ہن، سب مینوں کمنٹ کر کے تے لائک کرن، سبسکرائب کرن شان فیملی ولاگ نوں، تے بالکل میرا وی خوش ہو جاسی دل، تے اتنا میں وقت کیتا، جتنے ہے کوئی بھیناں بھائی نے۔ ہاں جی، اور ایہہ والا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔